محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دین اسلام کے اندر اور شریعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے اندر ایمان کے بعد اگر کسی چیز کی سب تو زیادہ اہمیت ہے اور سب تو زیادہ ان کی ضروری اور لازم ہے مسلمانوں واسطے، تو وہ ہے اتباع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ایمان کے بعد اعمال صالحہ کا جو ذکر ہے قرآن مقدس کے اندر، اعمال صالحہ کس نو آدھن؟ اعمال صالحہ انہاں اعمال نو آدھن جڑے عمل نبی دی اتباع دے اندر، جڑا عمل اللہ دے پاک رسول دی اتباع دے مطابق ہوئے، یعنی سنت محمد رسول اللہ دے مطابق ہوئے، وہ عمل صالح۔ عمل صالح دا معنی یہ نہیں کہ ایسا عمل جس کے اندر مشقت زیادہ ہوئے یا محنت زیادہ ہوئے، تکلیف زیادہ ہوئے، یا جس کے اندر وقت زیادہ خرچ ہوئے یا پیسہ زیادہ خرچ ہوئے، وہ عمل صالح ہے نہیں۔ عمل صالح اس کو آکھیا جاتا ہے جیڑا اللہ کی رضا کے مطابق ہوئے اور محمد کی سنت کے مطابق، وہ عمل صالح۔
چاہے جتنا ہی آسان عمل ہے، جتنا ہی سوکھا عمل ہے، کوئی پیسہ اس نے خرچ نہ ہو، کوئی محنت مشقت نہ کرنی پڑے، لیکن ہوئے اللہ دی رضا دے مطابق اور محمد دی اتباع دے اندر او عمل ہوئے، وہ عمل صالح، اور اس عمل صالح دیتے انسان مسلمان دی نجات۔ اللہ دے پاک رسول نے بار بار مسلمانوں اپنی سنت دی پیروی اور اپنی اتباع کرن دا حکم، نبی سونے دی اتباع تو بغیر کوئی عمل قابل نہیں۔ اے ہر مسلمان کو اپنے دل و دماغ دے اندر یہ شریعت دا قانون اور اصول بٹھا لینا چاہیے۔ صدقہ وہ قبول ہے جیڑا نبی دی اتباع دے، نماز وہ قبول ہے جس کے اندر نبی دی اتباع ہو، حج وہ قبول ہے جس کے اندر نبی دی اتباع ہو، جہاد وہ قبول ہے جس کے اندر نبی دی اتباع۔ حدیث پاک چرائے آدمی ادا واقعہ موجود ہے، ترائے صحابہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ترائے صحابی نبی علیہ السلام دے گھر گئے، دروازہ کھٹکھٹایا، دروازے تے امی سین ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ مقدسہ، عرض کیتا امی جان اساں ایک گل پوچھن واسطے آیا، اور او گل شریعت دی، دین دی، مسئلے دی کہ نبی علیہ السلام اشارے اندر سانے سامنے جو کچھ کریں گے اس دا سانو علم، کتنی عبادت کر دیں، کتنے نفل پڑھ دیں، کتنا ذکر کر دیں، کہڑے طریقے نال کریں دیں، باہر دا عمل تا سارا جو اپنی اکھی نال رہ دیا اس دا سانو علم ہے۔ اساں پوچھ رہے آیا کہ نبی سونا جڑے گھر وچ جلنے آندے تا گھر وچ آ کے کیڑا عمل کرے، جو اساں بھی گھر وچ جا کے وہ عمل کراں، اسی طرح ذکر کراں، انہیں نفل پڑھاں، اتنی عبادت کراں جتنی عبادت جڑے طریقے نال اس ٹائم دے اندر نبی پاک اپنے گھر وچ آ کے کرے۔ اساں یہ گل پوچھنا، نبی علیہ السلام دی بیوی نے او عمل سارے دسے جڑے نبی پاک گھر وچ کریں دے، رات نو جتنی عبادت کریں دے، صبح اٹھ دے جو وظائف پڑھ دے، جو بھی عمل گھر وچ کریں دے، امی جان نے صحابہ نو او دس ول پہ تے دل وچ سوچیندے آندے بھائی یہ عمل نبی پاک جڑے کریں دے نا، نفل پڑھ دیں، ذکر کریں دیں، چونکہ آپ تو بخشے ہوئے، آپ تو شان بڑا بلند ہے، تو آپ نو تو زیادہ اتنی عبادت کرن دی بھی ضرورت نہیں، اتنی زیادہ محنت دی بھی ضرورت نہیں، سانو زیادہ محنت کرنی چاہیے، سانو زیادہ اس تو بھی بد کی عبادت کرنی چاہیے، زیادہ نفل پڑھنے چاہیے۔ اس واسطے ایک انہوں نے جو آدھا ہے کہ میں تو بھائی ہوں ساری رات عبادت کرے، ایک لانا بھی میں نیند نہ کرے سا، ساری رات عبادت ہی گزرے۔ نبی پاک تا کچھ ٹائم عبادت کریں گے تو کچھ ٹائم رات نو سو بھی جانے، میں تو ساری رات عبادت کرے سا۔ دوجہ آخر لگا ٹھیک ہے میں عبادت بھی کرے سا تو میں روزانہ روزہ بھی رکھ سا،
میں کدا بھی روزہ ترک نہ کرے سا، چھوڑے سا نہیں، ہر روز روزہ رکھ سا۔ تیجا آخر لگا یہ سارے میں کم کرے سا تے میں اوکا شادی بھی نہ کرے سا، دین دے کم وچ لگا رہا سا، عبادت دے وچ، نفلاں دے اندر، جہاد دے وچ، ساری زندگی میں شادی نہ کرے سا، اللہ دے دین کی خدمت وچ لگا۔ کام تو چنگے دا ارادہ کیتا نے نا، روزے رکھن دا، عبادت کرن دا، جہاد دا، ساری زندگی دین دی خدمت دا ارادہ کر کے تے آ گئے اپنے گھر دے اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو انہاں دے اس ارادے دا علم ہویا، آپ نو خبر پہنچی بھئی فلاں فلاں صحابہ نے اے ارادے کیتے نے، ایک آدھا میں ساری رات عبادت وچ گزرے سا، دوجا آدھا میں ہر روز روزہ رکھ سا، تیجا آدھا میں شادی بھی کوئی نہ کرے سا، اللہ دے دین دی خدمت وچ لگا رہا سا۔ نبی پاک نے انہاں نو سن دتا اور نبی پاک نے پوچھا میں نو پتہ لگا ہے میں تساں ارادے کیتے ہیں، عرض کیتا یا رسول اللہ ارادے کیتے سے، یہ ارادہ عبادت کرے سا اس بھی اپنے ارادے دا اقرار، دوسرے تیسرے بالکل یا رسول اللہ اصل اس طرح دے ارادے کیتے۔ نبی پاک بڑے سخت ناراض ہو گئے، ناراض ہو گئے اور آپ نے فرمایا دنیا دے اندر میرے کو زیادہ اللہ تو ڈرن والا کوئی نہیں، دنیا دے وچ میرے تو زیادہ متقی تے پرہیزگار کوئی نہیں، دنیا دے وچ میرے تو زیادہ رب دی عبادت تے ذکر کرنے والا کوئی نہیں، مگر میں راتی سمجھدا بھی ہاں تے عبادت بھی کرنا، میں روزہ بھی کدی رکھ لینا تے کدی چھوڑ بھی دینا تے میں نے شادیاں بھی کیتی ہیں، اللہ دی قسم اتنے تئی نجات نہیں پا سکتے جتنے تئی میں محمد پاک دی اتباع نہ کرے سکتے۔ گل تو بالکل واضح ہو گئی، صحابہ نے ارادے کیتے نے عبادت کرن دے، روزے رکھن دے اور دین دی خدمت کرن دے، اللہ دے دین واسطے اپنی زندگی ساری وقف کرن دے، مگر نبی سونے نے ناراضگی دا اظہار کیتا، کیوں؟ اس واسطے جو اس دے اندر نبی دی اتباع دے خلاف آئی۔ نبی پاک راتی سمجھدے بھی ہن تے عبادت بھی کردے ہن، نبی پاک کدی روزہ رکھدے ہن تے کدی چھوڑ دیندے ہن، یعنی مستقل طور تے کئی ہفتے روزہ نہ رکھا، پھر عام طور تے آپ دا معمول آئی ایام 20 دے روزے رکھ دے ہیں، ایام 20 یعنی جنہ دنہ دے اندر چاند مکمل نہیں ہو جاندہ، 12 13 14 یا 13 14 15 انہوں نے آدھنا ایام 20 انہوں دے روزے آپ مہینے دے اندر 3 روزے 4 روزے رکھ لیندے ہیں، تو یہ آپ دا معمول ہے، ہمیشہ روزانہ آپ روزہ نہ رکھ دے، تو مسئلہ سمجھ آ گیا کہ بھاوے عبادت دا بھی عمل ہوئے، نیکی دا بھی عمل ہوئے، روزے والا عمل ہوئے، عبادت نفل پڑھے والا عمل ہوئے، رات میں قیام کرنے والا عمل ہوئے، اس کے واسطے بھی ضروری ہے محمد سونے دی اتباع۔ اگر ایسا عمل بھی نبی دی اتباع دے خلاف ہو گیا تو یہ عمل تواڈے اجر ثواب دا ذریعہ تے نجات دا ذریعہ نہ بن سی، بلکہ یہ تواڈے واسطے سزا تے عذاب دا ذریعہ بن۔ اللہ نے سینکڑوں مقام قرآن پاک دے اندر نبی دی اطاعت دا اور نبی دی اتباع دا حکم۔ اتباع دا کیا معنی ہے؟ اتباع دا معنی ہے پیروی کرنا۔ کیا معنی ہے؟ اتباع دا معنی پیروی کرنا، تے پیروی دا کیا معنی ہے؟ فارسی دا لفظ ہے پیروی دا کیا معنی؟ پیروی دا معنی پیچھے پیچھے چلنا، پیروی دا معنی پیچھے چلنا، کسے دے پیچھے پیچھے چلنا، اس نو آدن پیروی کرنا۔ تو ایک پیچھے چلنا ہے، ایک بندہ راہ تے ٹردا رہندا ہے، ان دے پیچھے پیچھے ٹردا، یہ بھی ایک پیروی۔
لیکن اس مقام دے تے نبی پاک دی جتھے اتباع دا حکم کیتا ہے، نبی سونے دی پیروی کرن دا حکم کیتا ہے، اتھے اے ظاہری پیچھے چلنا مراد نہیں بلکہ نبی دے عمل دے مطابق عمل کرنا۔ جیڑا عمل نبی سونا کرے او عمل کرنے، جیڑا نبی پاک عمل نہیں کیتا او عمل نہیں کرنا۔ جیڑے طریقے نال محمد سونے نے عمل کیتا ہے اسے طریقے دے نال عمل کرنا، اے بن دیے پیروی دی اتباع۔ اللہ کریم نے اس واسطے فرمایا ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اے میرے پیغمبر اعلان فرما دو، اپنی امت دے لوگاں نوں فرما دو، ایمان والا نوں حکم فرما دو، ان کنتم تحبون اللہ فاتبعونی، اگر تساں چاہندے ہو کہ سارا تعلق اللہ نال پیدا ہوئے، اساں اللہ دے محبوب بندے بن جائیں، اللہ کریم دے پیارے تے برگزیدہ تے محبوب بندے بن جائیں، ساڈا بھی اللہ دے دربار دے اندر عزت تے مقام پیدا ہوتا ہے۔ اللہ فرماتا ہے میرا سونا محمد پاک ان شوقین حضرات نو جڑے لوگ اللہ نال محبت کرن دا شوق پال رہے، اللہ دے محبوب بندے بنن دا شوق اپنے دل وچ پال رہے، تحبون اللہ فاتبعونی، اگر تساں اللہ دے محبوب بننا چاہندے ہو یا تانوں اللہ نال محبت کہ تساں دو ساری محبت قائم رہ وئی ہے، اللہ نال ساری محبت دا درجہ بلند ہو جائے، پختہ تے مضبوط ہو جائے، تعلق محبت والا۔ اللہ پاک نے فرمایا میرا سونا محمد اعلان فرمان فاتبعونی، ایک صورت ایک طریقہ ہے اللہ نال محبت قائم کرنے دا، او کیڑا طریقہ ہے؟ میں محمد دی اتباع کروں، میری اتباع دے نال تہاڈا اللہ نال تعلق مضبوط ہو جانا ہے، اللہ نال تہاڈی محبت تعلق پیدا ہو جانا ہے۔ فاتبعونی یحببکم اللہ، اگر میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع کرے سو، میرے نقش قدم تے چلے سو، میری سنت دے مطابق عمل کرے سو، جویں میں زندگی گزاری انہیں زندگی گزارے سو، جویں میری زندگی دے اصول ان اصول اختیار کرے سو، میں اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اسوہ حسنہ نو اختیار کرے سو، تو اللہ پاک نے اعلان کیتا ہے قرآن پاک دے اندر یحببکم اللہ، پہلے تو تساں اللہ نال محبت کرے گیا ہے تے اج اللہ نال محبت ساری پکی ہو گئے، تے جدوں تساں میرے محمد پاک دی اتباع کرنی شروع کر دتی، یحببکم اللہ وتا اللہ تواڈے نال محبت کرن لگ پئے، تساں اللہ دے محبوب بن جاسو، اللہ دے برگزیدہ بندے بن جاسو۔ اللہ کریم فرماتا ہے ساری کامیابیاں محمد سونے دی اتباع دے اندر ہے، حج قبول ہے تے او حج قبول ہے جڑا حج محمد پاک دی اتباع دے اندر کیتا جائے، نماز او قبول ہے جڑے نبی پاک دی اتباع دے اندر پڑھی جائے۔ نبی سونے نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، او ایمان والو میری امت دے لوگو، نماز اللہ دی عبادت مگر عبادت کے قبول ہونی اتنا قبول ہونی، انہیں نماز پڑھو جنہیں میں نے نماز پڑھتا ہے جنہیں میں قیام کرے گا، جنہیں میں رکوع کرے گا، جنہیں میں سجدہ کرے گا، جنہیں میں قاعدہ بانا، جنہیں طریقے نال میں نماز پڑھ گا اسے طریقے نال نماز پڑھو تاں تیری نماز قبول ہو۔ مسئلہ سمجھ آ گیا، یہ اتباع نبی دی بہت ضروری ہے، اتباع تو بغیر چارہ کوئی نہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی خدمت دے اندر آ کے حاضر ہوئے، ہاتھ دے اندر تورات دا ورقہ لے کے نبی پاک دے سامنے آ کے بیٹھ کے پڑھنا شروع کر دیتا۔ کیڑی شے دا ورقہ؟ تورات۔ تورات آسمانی کتاب ہے اللہ تعالیٰ دی، اللہ نے موسیٰ علیہ السلام تے نازل فرمائی۔
حضرت عمر فاروق نو تورات دا ورقہ مل گیا تے پہلے تا آپ پڑھیا اس ورقے نو تے بڑی پسند آئی اس تورات دے مسئلے مسائل دے عمل بڑی نصیحتاں کم دیاں تورات دے اندر لکھی ہوئی. حضرت عمر فاروق وہ ورقہ چاہ کے نبی پاک کی خدمت دے اندر آ کے پڑھنا شروع کر دیتا. حضرت عمر فاروق پڑھنے پہ نال ابو بکر صدیق بھی بیٹھے پہ سن دے پہ محمد پاک سن دے پہ ابو بکر حضرت عمر فاروق پڑھتے گئے پڑھتے گئے پڑھتے گئے پڑھتے گئے پورا ورق پڑھتے پہ مگر نبی پاک کے چہرے نو نہیں دیکھا. پڑھن دے خیال دے اندر لگے مگر نبی پاک دا چہرہ متغیر ہو گیا. آپ دا چہرہ غصے تے ناراضگی کی وجہ تو سرخ ہو گیا. نبی پاک اگر کسی عمل نہ پسند کرے نا تو اس دی ناپسندیدگی دے اثار آپ دے چہرے تے آ جاندے ہیں. صحابہ کرام سمجھ لیندے ہیں جو ایک گل نبی پاک نو پسند نہیں آئی یا ایک کم نبی پاک نو پسند نہیں آیا جو اس دا ناگواری اور ناپسندیدگی دا اثر آپ دے چہرے تے آ گیا. حضرت ابو بکر صدیق نے حضرت عمر فاروق نو روک دیا تے فرمایا عمر رک جا پہلے نبی دے چہرے نے تو دیکھ. اللہ دے پاک نبی نے چہرے تے ناگواری دا سہارا ہے. حضرت عمر فاروق نے دیکھا محمد پاک دے چہرے نو غصے نال آپ دا چہرہ لال سرخ ہو گیا تے فوراً رک گئے تو رات دا ورقہ پڑھنا چھوڑ دیتا. جب پہلا سی تو باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی میں اللہ دے رب تے راضی ہاں دین اسلام دے دین تے راضی ہاں تے محمد پاک دے اللہ دے رسول تے راضی ہاں. کیا مطلب؟ حضرت عمر فاروق اپنے ایمان دا اظہار کرن لگ گئے. حضرت عمر فاروق کے دل میں خیال آیا جو میں تورات دا ورقہ پڑھدا پیا ہوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پسند نہیں آیا. ان دا مطلب نبی پاک صلی اللہ علیہ وسلم کے ذہن کے اندر کہ نہیں یہ نہیں آ گیا جو میں تورات نو زیادہ اہمیت دیون لگ گیا قرآن پاک نو گھٹ اہمیت دیون لگ گیا یا موسیٰ علیہ السلام نظروں دے اندر میری نظروں موسیٰ علیہ السلام کا درجہ زیادہ ہو گیا ہے. یہ گل کوئی نہیں. حضرت عمر فاروق بار بار آ گئے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی مینو اللہ دا رب ہونا پسند ہے مینو اسلام دا دین ہونا پسند ہے محمد پاک دا رسول ہونا پسند. نبی پاک دا غصہ ٹھنڈا اللہ دے پاک نبی فرمایا اے عمر تو تورات دا ورقہ لے کے آئے تے پڑھن لگ گئے میرے سامنے. اللہ دی قسم لو کان موسیٰ حیا لما وسعہ الا اتباعی. مینوں اللہ دی قسم جس دے قبضہ دے اندر میری جان اگر موسیٰ علیہ السلام خود بھی زندہ موجود ہوئے بنفس نفس میرے دور کے اندر موسیٰ علیہ السلام موجود ہوئے لما وسعہ الا اتباعی موسیٰ علیہ السلام بھی میری اتباع کے بغیر ہو کچھ بھی نہ کرے. اللہ دا پیغمبر ہے موسیٰ کلیم اللہ بڑی شان اللہ. عام لوگ آدھن اللہ دا لاڈلا پیغمبر موسیٰ علیہ السلام لاڈلا محبوب پیارا جی. یہ موسیٰ علیہ السلام نے اللہ کے سامنے درخواست کی تھی یا اللہ میں نے اپنا دیدار تا کرا. اتنا پیار تے محبت آئی اللہ دی ذات دے نال جو اللہ پاک ڈائریکٹ موسیٰ علیہ السلام نال کلام کریں آئی تے موسیٰ علیہ السلام نے اللہ دے سامنے درخواست پیش کی تھی اللہ میں نے اپنا دیدار ہی کرا. مگر چونکہ یہ چیز ناممکنات وچ ہے کہ دنیا دے اندر کوئی اللہ دی ذات نو ویکھ سکے اس واسطے اللہ نے فرمایا میرا موسیٰ تو میں نو ویکھ نہیں سکدا. تو بہرحال اتنی شان والا پیغمبر ہوئے کہ اللہ دا پاک نبی فرمائے لو کان موسیٰ حیا لما وسعہ الا اتباعی. میں نو اللہ دی قسم ہے موسیٰ علیہ السلام اگر زندہ ہوئے نا تو وہ بھی میری اتباع کرے. تو مسئلہ سمجھ آیا. یہ چاہے کوئی دنیا دے اندر کوئی عالم ہے کوئی امام ہے کوئی
کتنا بھی بڑا ہے اس دے واسطے نبی دی اتباع ضروری تے کوئی عمل جیڑا عمل تو آدھا ہے بڑا سونا عمل ہے بڑا پیارا عمل ہے اور اتنا پسندیدہ عمل ہے لیکن وہ پسندیدہ تا عمل بن سکتا ہے جو وہ بھی نبی دی سنت دے مطابق ہو سکتا ہے ورنہ اس کی کوئی ویلیو نہیں۔ اللہ تعالیٰ نے صحابہ کرام کی تعریف کی تھی نا قرآن پاک کی تھی صحابہ کرام کی جگہ جگہ تعریف آئی اور وہ کس حوالے نال اللہ نے صحابہ کی تعریف کی تھی اللہ پاک نے اس حوالے نال صحابہ کی تعریف کی تھی جو صحابہ وہ لوگ جنہاں میرے محمد کی اتباع کی تھی صلی اللہ علیہ وسلم ہر حال دے اندر جی ہر موقع دے اندر نبی کی اتباع کی تھی حتیٰ کہ اللہ نے خود قرآن فرمائے لَقَدْ تَابَ اللَّهُ عَلَى النَّبِيِّ وَالْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُ فِي سَاعَةِ الْعُسْرَةِ اللہ کریم فرماتا ہے او کائنات والو میں نے اپنی ذات کی قسم ہے میں اللہ دے نبی دے تیری رحمت فرمائی میں اللہ نے اپنے نبی کے لیے رحمت کی تھی لقد تاب اللہ علی النبی تاب دبینا ہے اللہ پاک اپنی رحمت سارے خزانے اڈیل دے اپنے رضا دے سارے مقام اللہ کا فرما دے اللہ نے فرمایا لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار سب تو پہلے میں رحمت کیتی ہے تا اپنے محمد سونے تے کیتی لقد تاب اللہ علی النبی پہلے اللہ نے اپنے نبی کا ذکر فرمایا اللہ پاک فرماتا لقد تاب اللہ علی النبی تمام رضا دے مقام اللہ نے اپنے نبی نے عطا فرما دیتے ساری رحمتاں تے امن تے سلامتیاں اللہ نے اپنے نبی نے عطا کیتیاں تے او دے بعد وعد فرمایا والمہاجرین والانصار اللہ نے وعد دوسرے نمبر تے اگر اپنی رحمت عطا کیتی ہے تو مہاجرین کے انصار کی تابد مینا رحمت کرنا ہی ہے تے تابد مینا بخشش تے مغفرت کرنا رجوع کرنا یعنی اللہ پاک نے انہاں دیاں غلطیاں تے کوتاہیاں تے لغزشاں جو کچھ بھی ہوئی ساریاں معاف کر دیتیاں لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار والذین اتبعوہ فی ساعۃ العسرہ اللہ کریم فرماتا کہ اس واسطے جو ایک او لوگ جنہاں میرے محمد پاک دی اتباع کی تھی ہر اوکھے سو الذین اتبعوہ فی ساعۃ العسرہ اے او لوگ باوے مہاجر ہوئے یا انصار ہوئے انہاں میرے محمد سونے دی اتباع نہیں چھوڑی ہر حال دے اندر ہر موقع دے اندر ہر جگہ دے اندر اوکھے ہوئے یا سوکھے ہوئے راحت دے اندر یا تکلیف دے اندر سفر دے اندر یا حضر دے اندر خوشی دے اندر یا غم دے اندر دکھ دے اندر یا سکھ دے اندر الذین اتبعوہ فی ساعۃ العسرہ بڑے مشکل مقام آئے بڑے مشکل گھڑیاں مگر میرے محمد پاک کے صحابہ نے میرے نبی کی اتباع نہیں چھوڑی فی ساعۃ العسرہ من بعد ما قعد یزیغ قلوب فریق منہم ایسے موقع آئے جو آ گئے کافر لوگ جاسوس تے آکھن لگے مسلمانوں ہو تو ادی بچ کوئی نہیں تو ادی خیر کوئی نہیں کیوں اس واسطے جو سارے قبیلے عرب دے وہ جمع ہو گئے اکٹھے ہو گئے انہوں سوچ بچار کیتی ہے انہیں محمد ساتھیوں کا مقابلہ نہیں کیتا جا سکتا سارے جمع ہو جاؤ اپنے اختلاف ختم کر دو اپنی دشمنیاں بھلا چھوڑو محمد دے مقابلے دے اندر تے محمد دے منن والا دے مقابلے دے اندر یعنی مسلمانوں دے مقابلے دے اندر ایک جان ہو کے انہاں دے خلاف لڑائی کرو
تو سو بچ سکتے ہو، تو سو کامیاب ہو سکتے ہو۔ اگر ایک ایک یا دو دو قبیلے انہاں لوگاں نال مسلماناں نال تساں لڑدے رہ گئے، مریدے راسو تے ختم ہو جاسو، سارے کٹھے ہو ونجو تے انہاں تے یک بارگی حملہ کرو۔ اللہ کریم فرماندا ہے آ گئے جاسو مسلماناں نوں ڈراون واسطے، دھمکیاں دتی بھائی ہن تہاڈی بچ گئی۔ سارے قبیلے یہودیاں دے، عیسائیاں دے تے کافراں دے سارے کٹھے ہو کے آنے پے مدینے وچ حملہ کرن واسطے، تے ہن تساں ہکا بچ دی صورت ہے جو مدینے وچ تساں نکل، مدینے وچ نکل جاؤ، چھوڑ جاؤ مدینہ تا بچ ویسے۔ اللہ فرماندا ہے میرا سونا تو اتنے کوئی نہ ہے، مگر میں تو سندا پیا، میں تو سندا پیا انہاں اپنی طرف خوب ڈرایا تے دھمکایا تے بڑا مرعوب کرن دی کوشش کی، مگر میرا سونا میں تینوں دساں کہ تیرے انہاں غریب صحابیاں انہاں نوں وقت کے جواب سبحان اللہ۔ اللہ کریم فرماتا ہے اے میرا سونا محمد، جن لوگ آکھن لگ گئے ان الناس قد جمعوا لكم، ان الناس قد جمعوا لكم، تمام سو تواڈے مقابلے وچ اکٹھے ہو کے آندے پر ان الناس قد جمعوا لكم فخشوهم فخشوهم فخشوهم، ڈر ونجو اپنے آپ کو بچا لو، اپنے بیوی تے عورتاں دے بچوں کو بچا لو، اپنی جاناں کو بچا لو، فخشوهم نکل جاؤ مدینہ چھوڑ کے، جنگل دے اندر پہاڑاں وچ نکل جاؤ۔ اللہ پاک فرمایا میرا سونا محمد ود انہاں دا کے حال ہے، تیرے غریب مسلمان جڑے جنگل لڑ لڑ کے آئے کھلوتے ہیں، پہلے بھی زخمی کی آئے کھلوتے ہیں، وقت تو کافراں کے دھمکیاں دتیاں تے وقت میں ڈرایا دھمکایا، اگوں میں اللہ پاک نے انہاں دے دل دی حالت نوں بھی جھانتی مار کے دیا تے انہاں دے زبانی کلمات نوں سنیا۔ اللہ فرماتا ہے جے میں انہاں دے دلاں نوں ویکھیا زادہم ایمانا، انہاں دے ایمان پہلے تو زیادہ ودھ گئے۔ اچھی آواز نال آکھو سبحان اللہ۔ زادہم ایمانا، اللہ دا قرآن پیا گواہی دیندا ہے صحابہ کرام دے ایمان دی، صحابہ کرام دے ایمان دی پختگی دی اللہ دا قرآن گواہی دیندا ہے کہ کہڑے موقع دے ایسے موقع دے جلے لوگاں دے دل دھڑکن لگ جاندے، لوگاں دے وجود تے کبھارا شروع ہو جاندا ہے تے لوگاں دی لتاں کمبن لگ جاندیاں، اپنے آپ کو کھلار نہیں سکدے۔ یہ دھمکیاں سن کے بڑے بڑے جرار تے بڑے دلیر وہ بھی ڈر جاندے تے مرعوب ہو جاندے، مگر میرا سنو میں تینوں سناواں تیرے صحابہ کرام دے ایمان دا حال، انہاں دے دل دا حال، میں جدوں انہاں دے دل میں پیا زادتہم ایمانا، پہلے تو بھی زیادہ ایمان دا درجہ ود چکا۔ سبحان اللہ۔ زادتہم ایمانا، تے جلے ایمان بندے دا زیادہ بڑھ جائے، ایمان دے اندر ترقی ہوگی، یا دل دے اندر ایمانی جذبہ زیادہ بڑھ جائے تو پھر بندہ اس کو اپنے دل میں چھپا کے نہیں رکھنا، زبان نال یار زیادہ ضرور کرے گا۔ اللہ فرماتا ہے جڑا انہاں دے دل دے اندر ایمان نے ترقی کیتی، ایمان بلند ہویا، انہوں نے اپنی زبان نال دلدار کیتا تے کیا کہنے لگے حسبنا اللہ۔ او ڈراور والے تساں تاں دے کلوتے ہو، ساری دنیا تہاڈے خلاف کٹھی ہو کے آندی پئی، سارے قبیلے بڑے بڑے جنگجو پورا مسلح ہو کے مدینے تے حملہ کرے دا ارادہ کر چکے ہیں۔ ان الناس قد جمعوا لكم فاخشوهم، مگر میرا سونا محمد انہاں دے دل دے اندر ایمان اور پکا ہوا تے زبان نال انہاں نوں آکھن لگ گئے حسبنا اللہ۔ او ڈراور والے
نہ ڈراؤ اساں موت کو ڈرنے والے نہیں اساں دشمنوں کو ڈرنے والے نہیں اساں تیر تلواروں کو ڈرنے والے نہیں ساڈے دل دے اندر ایک اللہ دا ڈر تے اللہ پاک دے واسطے سانو امید اللہ دے بارے دے اندر حسب اللہ سانو کو اللہ کافی نہ سانو تلواراں دی لوڑ نہ سانو اسلحے دی لوڑ نہ سانو مدینے وچ نکلن دی لوڑ نہ پہاڑاں وچ چھپن دی لوڑ رساں بھی مدینے دے اندر تے مقابلہ بھی نب تے کرنا تے اللہ اسانو امید اپنے رب دے تے ہوئی اللہ نے ساری مدد کرنی تے انشاءاللہ اساں کافراں دا منہ توڑ جواب حسب اللہ سانو اللہ کا زادہم ایمانا تے اس تو پہلے جلے واقعہ آیا جلے اللہ نے اس واقعہ دا ذکر شروع کیتا ہے نا اتھے اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معاملے دے اندر صحابہ اکرام دی جڑا ذکر کیتا ہے تے تعریف کیتی ہے اللہ فرماتا ہے الذین استجابوا للہ والرسول اے انہاں لوگوں دا میں ذکر کرن لگا جنہاں اللہ دے حکم نو بھی قبول کیتا ہے تے اللہ دے رسول دے حکم نو بھی قبول تے رسول دے حکم نو قبول کرن دا مطلب ہے جو کچھ اللہ دا نبی آدھا جاوے اس نو مندا جاوے تے اطاعت تے اتباع کردا ہے اس واسطے ایمان والے واسطے اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت ہے اس دے دل دے اندر ادب احترام ہے اگر عزت ہے اگر دل دے اندر شان تے شوکت نبی پاک دا اس دے دل دے اندر ہے تو پھر اس دا سب تو پہلا تقاضا ہے جو نبی پاک دی اتباع ہے کوئی سمجھ آئی گل یا کوئی نہ آئی تے اتباع دا معنی سمجھ آ گیا ہے اتباع دا معنی ہے پیچھے چلنا پیروی کرنا یعنی او عمل کرنا جڑا اللہ دے رسول نے کی تے اسی طریقے نال کرنا جڑے طریقے نال اللہ دے نبی نے وہ عمل کر کے دکھایا ہن مسئلہ آ گیا ہے عید میلاد النبی دا مناسبت دے نال یہ بھی کرنا ضروری جو لوگ آدھے بھئی یہ وہابی جڑے نا نبی پاک دے نعوذ باللہ گستاخ ہے انہوں نے نبی دی ولادت دی خوشی بھی کہیں نہیں نبی پاک پیدا ہوئے انہوں نے گھر پتر پیدا ہوئے تا خوشیاں منائیں دیں جی تے اظہار کریں دیں خوشیاں دیں تے نبی پاک پیدا ہوئے تے انہوں نے کوئی خوشی بھی نہیں ہے آدھے نہیں کوئی آدھے انہوں نے نبی پاک دی پیدائش دی خوشی کوئی اساں دیاں او کیڑا کافر ہے جس نو نبی دی ولادت دی خوشی نہیں کافر بندہ ہو سکتا ہے جس نو نبی دی ولادت دی خوشی نہ ہوئے مسلمان نو تو خوشی ہو رہی ہو رہی ہے یا کوئی نہ بولو یار تو حیران تھی گا نبی پاک پیدا ہوئے خوشی ہے جو اللہ دے رسول دنیا تے آئے سوال ہے پیدا ہونا اس دیج کوئی اختلاف نہیں کسے مسئلہ کالے دا اختلاف نہیں یہ نبی دی ولادت دی خوشی مسلمان نو ہوندی ہے یا نہیں ہوندی ہے کوئی اختلافی مسئلہ نہیں ہر مسلمان نو کلمہ پڑھنے والے نو اور جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا منن والا ہے محمد صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر بندا ہے اس نو نبی دی ولادت دی خوشی اس دے وچ کوئی اختلاف نہیں اصل اختلاف دا مسئلہ ہے جو اس خوشی دا اظہار کرنا یا نہیں کرنا یا اظہار کرنا تا کیڑے طریقے نال مسئلہ یہ ہے اصل اختلافی خوشی تا ہر کہنے جڑا کلمہ پڑھنے والا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا منن والا ہے اس نو نبی دے جمعے دی خوشی ہے نبی دی پیدائش دی خوشی ہے نبی دی ولادت دی خوشی ہے مگر دوستو مسئلہ خوشی دا اختلاف دا نہیں مسئلہ جو خوشی نو مناوے تا کیڑے طریقے نال خوشی دا اظہار کرے تا کیڑے طریقے نال کر اساں دیاں نبی پاک دی ولادت دی خوشی ہر مسلمان تے ابو بکر صدیق نو بھی خوشی ہے یا کوئی نہ عمر نو حضرت عثمان نو حضرت علی نو نبی نے پترے خوشی ہے ٹھیک اسانو تا دے انہاں نو خوشی کائی نہیں
اس واسطے جلوس نہیں کر دے، اس واسطے چراغاں نہیں کر دے، اس واسطے جھنڈیاں نہیں لے دے، انہوں نے خوشی کوئی نہیں۔ مگر دوستا اے تو منن تے مجبور ہو سے جو ابو بکر نو تو خوشی آئی، عمر فاروق نو تو خوشی آئی، عثمان تے علی نو تو خوشی آئی، صحابہ کرام نو تو خوشی آئی، عشرہ مبشرہ نو تو خوشی آئی، مگر انہاں جلوس کڈے ہیں، انہاں گھوڑے تے اٹھن سجایا ہی نہیں سجایا جی۔ تو مطلب اے نکلیا جو خوشی تا انہوں نے بھی آئی، مگر دا مطلب ہے جو خوشی گزارن دا طریقہ کیویں اختیار کرنا ہے۔ اساں دیاں خوشی ان گزارنی ہے جویں نبی دے صحابہ نے گزاری، نبی دی ولادت دی خوشی ان گزارنی ہے جویں ابو بکر نے گزاری، جویں عمر نے گزاری، جویں عثمان تے علی نے گزاری۔ اگر ابو بکر صدیق نے جلوس کڈ کے خوشی گزاری ہے تو اساں کڈن واسطے تیار، کہیں تاریخ دی کتاب ہے، کہیں حدیث دی کتاب ہے، اگر ایک اتنا سارا بھی چھوٹا جڑا کوئی ایک جملہ مل جانے جو ابو بکر صدیق نے نبی دی ولادت دی خوشی اس طریقے نال گزاری، عمر نے اس طریقے نال گزاری، عثمان نے علی نے اس طریقے نال گزاری، یعنی گھوڑے نکالے تے اٹھن سجایا تے جلوس کڈے تے اس دور دے مطابق خوشی دا اظہار کیتا۔ اگر کوئی کسی کتاب دے اندر اس چیز دا حوالہ پیش کر دے اگلے ربیع الاول دے وچ میں شروع کرنے سم ربیع الاول خوشی، تو مطلب خوشی دا نہیں، مطلب طریقے دا، طریقہ کیوں اختیار کرنا ہے۔ نبی سونے نے سوار والے دن روزہ رکھے اور ہمیشہ آپ سوار نو کے کر دیں روزہ، یا اکثر طور تے سوار نو۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ تسا سوار والے دن روزہ رکھ دے ہو، اس دی وجہ آپ نے فرمایا سوار دے دن میں پیدا ہوا، سوار دے دن پیدا ہویا، میں اللہ دا شکرانے دا روزہ رکھدا، میں اللہ دے شکرانے دا روزہ رکھنا، اللہ دا شکر ادا کرنا جو اللہ کریم نے مینوں زندگی عطا کی تھی، دنیا دے اندر اللہ نے مینوں لے آیا، اس واسطے میں اللہ دا شکر ادا کرنا۔ تے نبی پاک دے کولوں جڑی چیز ثابت ہے جو حدیث پاک دے اندر نبی پاک نے فرمایا کہ سوار والے دن میں روزہ رکھدا کیونکہ سوار والے دن میری ولادت ہوئی۔ ہن مار کے نو آکھو روزہ رکھو، یہ تحدید اور ثابت ہو گئے، روزہ رکھو۔ اور یہ روزہ کس واسطے؟ شکرانے دا روزہ۔ اور اس کی مثال ایک اور بھی حدیث پاک میں مل دی، نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ کو پوچھا بھائی یہ یہودی جو ہے نا یہ 10 محرم نو روزہ رکھ لے، یہ کیوں روزہ رکھ لے؟ چونکہ صحابہ کرام دا انہاں نال آنا جانا، گل بات، گفتگو، لین دین، معاملات یہ چلتے رہتے ہیں۔ صحابہ نے عرض کیا یا رسول اللہ اسانو یہ پتہ لگا ہے بھائی یہ 10 محرم نو روزہ رکھ دین، جو یہ آتے ہیں 10 محرم نو موسیٰ علیہ السلام دریا وچوں پار تھے تے فرعون غرق ہویا۔ اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نے کامیابی عطا کیتی آئی، دریا وچ پار ہوئے موسیٰ علیہ السلام تے بنی اسرائیل جڑے منن والے ہیں تے فرعون غرق ہو گیا۔ اساں اس شکرانے دا روزہ رکھ دے، اساں شکرانے دا روزہ رکھ دیاں کہ شکر ہے اللہ تعالیٰ نے سارے پیغمبر موسیٰ علیہ السلام نو اتنی عزت نال نوازیا کہ انہوں نے دشمن نو غرق کیتا اور موسیٰ علیہ السلام نو اور منن والے نو دریا وچوں پار۔ نبی پاک نے فرمایا اگر اللہ پاک نے اگلے سال میں زندگی دیتی رکھی تو میں 2 روزے رکھ سکتا، کہ جو موسیٰ علیہ السلام میرا بھی بھرا آئی وہ بھی چونکہ نبی آئی تو میں بھی نبی ہاں، اس حوالے نال وہ میرا بھائی آئی تو میں بھی شکرانے دے 2 روزے رکھ ساں، کیونکہ شکر بھی ادا تھی ہوئے تو یہودیاں دے عمل دی مخالفت بھی ہو جائے کہ اگر میں بھی 10 محرم میں روزہ رکھا تو انہوں دی مشابت ہو گئی۔
تو نبی علیہ الصلوۃ والسلام نے یہ گل فرما کے یہ مسئلہ بھی امت نو سمجھا دیتا جو عبادت بھی کرنی ہے تا ایسے طریقے نال تاکہ یہودیاں دی تے غیر مذہب والے لوگاں دی مشابہت نہ ہوئے. بہرحال خوشی مناونی ہے یا اس دا اظہار کرنا ہے نبی دی ولادت دا تو اسی طریقے نال کرنا ہے جویں نبی دا اپنا عمل ہے یا جویں صحابہ کرام دا عمل ہے. تے واتے لوگ آدھیں کہ اصل جے لینن وعدے کہ صحابہ کرام نے تو ولادت دی خوشی نہیں منائی. صحابہ نے ولادت دی خوشی نہیں منائی تو تسا کیوں منائے دے ہو؟ بس اگو مار کا جواب دینے بھائی صحابہ کرام نے تو خوشی نہیں منائی لیکن اساں اگر مناؤں چاہتا حرج کی صحابہ نے تو نہیں منائی کیونکہ یہ مند ہے. ابو بکر صدیق نے اس طرح عید کا دن نہیں منایا, 12 ربیع الاول عید نہیں منائی, جلوس نہیں کرتے, خوشی کا اظہار اس طریقے نال نہیں کیتا, عمر نہیں کیتا, خلفاء راشدین نے نہیں کیتا. تو وہ منتن اس گل نو صاحب لیکن اگر صحابہ نے چلو نہیں بھی کیتا تو اگر اساں کراں چا تو حرج کیڑا ہے؟ اس کا کیا جواب ہے؟ حرج یہ ہے کہ جڑا آدمی صحابہ کرام نے جڑا دین دا کم نہیں کیتا, نبی پاک نے اپنی زندگی وچ نہیں کیتا, عمل کر کے نہیں دکھایا, اج جڑا او بندہ عمل کریندا ہے تے دین سمجھ کے عمل کریندا ہے, اس دے وچ حرج ایو ہے جو او دین دے اندر اضافہ پیا کرے. دین دے اندر کیا کر رہا ہے؟ اضافہ کر رہا ہے, دین دے اندر وعدہ کر رہا ہے, اپنے کو دین دے اندر عمل ایک ودھا رہا ہے. تے دوستو سن لو, جڑا بندہ نبی پاک دے دین دے اندر شریعت دے اندر اپنے طرفوں کوئی عمل ودھیندا پیا ہے تو زبان نال بھاوے جو اس چیز دا اظہار نہ کرے, عمل نال او اظہار کر رہا ہے اس گل دا جو نبی پاک صلی اللہ علیہ وسلم تک دین پہنچیا مگر مکمل نہیں ہویا. اج میں یہ عمل کر کے دین نو مکمل پیا کرے, یا وہ اس چیز کا اظہار کر رہے ہیں جو نبی پاک صلی اللہ علیہ وسلم کے زمانے کے اندر آپ کی شریعت مکمل نہیں ہوئی, دین مکمل نہیں ہویا اور یہ دین کا عمل مکمل نہیں ہویا. قیامت تک اجازت ہے جی کوئی عمل کریندا رہے اس کے کوئی پابندی نہیں. تو اس کا مطلب ہے وہ نبی پاک کی ختم نبوت کا انکار کر رہے. تو آگا نا حرج کیڑی ہے؟ صحابہ نے نہیں کیتا, نبی پاک نے عمل نہیں کیتا, اج میں نوا عمل کرنا چاہ تو حرج کیڑی ہے؟ آخر نبی دی ولادت دی خوشی تا مناونی ہے. دوست حرج ہے کہ تو زبان نال تا ختم نبوت دا انکار نہیں کر رہا, عمل نال نبی دی ختم نبوت دا تو منکر ہے. کیونکہ ختم نبوت دا کیا معنی ہے؟ نبی پاک دے بعد کوئی نوا نبی نہیں آ سکتا. جدن نواں نبی نہیں آ سکتا تو نوی شریعت بھی, نواں طریقہ بھی, کوئی نواں عمل بھی نہیں آ سکتا. شریعت بھی اوہ چلنی ہے جڑی نبی سونے دی, طریقہ بھی اوہ چلنا ہے جڑا نبی پاک دا, عمل بھی اوہ قائم رہنے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے. اس واسطے اللہ نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اے میرا رسول محمد صلی اللہ علیہ وسلم, تیری نبوت دا کمال اے, باقی کمال جڑے میں عطا کیتے ان کمالات نال نال ایک کمال ہے جو میں اللہ پاک نے جڑا دین چلایا آدم علیہ السلام کو, او چلدے آ کے تیرے دور کے اندر مکمل ہو گیا. آج دین سارا مکمل, دین دے اصول مکمل, دین دے عمل مکمل, پوری شریعت مکمل. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت
رضیت لکم الاسلام دینا، آج میں اللہ نے تہاڈا دین مکمل کیتا ہے تے تہاڈے اسلام دین اسلام نو میں اللہ نے پسند کر لیا ہے کہ اللہ پاک نے تہاڈے اوتے اپنی ساری نعمت کامل تے مکمل کر چھوڑی۔ جلے نبی پاک نے یہ قرآن پاک دی آیت سنائی، صحابہ کرام خوشی پہ کرن کہ دین مکمل ہو گیا ہے، مگر خوشی تا آئیے مگر اس دین اللہ دے پاک نبی دے صحابہ نے اس خوشی دے دن اس طرح نہیں منایا کہ آج دا مسلمان کھلوتا منائندا ہے۔ محمد پاک دی زندگی دے اندر خوشی دے دن تے موقع تک کئی آندے رہے، آندے رہے نہ کوئی آپ دی زندگی دے اندر خوشی دے موقع تا بہت سارے آندے رہے۔ پہلی خوشی دا موقع تا خود نبی پاک دی ولادت آئی، مگر نبی پاک نے اپنی زندگی دے اندر اپنی ولادت دا دن کوئی نہیں منایا، اس نے عید نہیں قرار دیتا تے اس نے اس طرح اظہار کرنا خوشی دا آپ نے کوئی تعلیم نہیں فرمائی، صحابہ کرام نے بھی اس طرح خوشی دا اظہار نہیں کیتا۔ ولادت دا دن بھی خوشی دا مگر نبی پاک نے خود بھی نہیں منایا، صحابہ کرام نے نہیں منایا۔ تے پھر دوسرا خوشی دا موقع یہ جنگ بدر ہوئی تے اللہ پاک نے 70 کافرانو فدار کرا، مسلمانوں فتح ہوئی۔ او مسلمان جڑے مکہ چھوڑ کے مدینے آئے، مکہ چھوڑ کے مدینے آئے تے مدینے کے اندر چند سال گزرے، 2 سال گزرے کہ جنگ بدر ہو گئی تے جنگ بدر کے اندر اللہ نے مسلمانوں واضح فتح عطا فرمائی، جس کا ذکر اللہ نے قرآن پاک کے اندر فرمایا۔ جنگ بدر کے اندر بہت بڑی فتح ہوئی، مسلمانوں خوشی پائی مگر خوشی کا دن کوئی نہ منایا گیا۔ مکہ فتح ہوا، خوشی پائی مگر خوشی کا دن کوئی نہ منایا گیا۔ آیت تکمیل خوشی تائی مگر خوشی کا دن کوئی نہ منایا گیا۔ اس وقت دوستو خوشیاں تے نبی پاک دی زندگی دے اندر آندیاں رہ گئیاں، صحابہ دی زندگی دے اندر آندیاں رہ گئیاں، مگر اسلام دے اندر خوشی مناون دی کوئی تعلیم نہیں آئی۔ جتنے تعلیم آئی نبی پاک نے فرمایا او لوگوں میری امت دے واسطے اللہ پاک نے 2 دن خوشی دے رکھے، عید والے، ایک عید الفطر تے ایک عید الاضحیٰ۔ میری امت دو عید ہے، اس کے علاوہ تیسری عید بالکل کوئی جڑا تیجی عید بناوے وہ کون ہو سی؟ وہ نبی دی ختم نبوت دا منکر۔ کیوں؟ یہ نبی دا کام ہے، کوئی اپنے کولو عمل جڑا اللہ دی طرف آوے امت دے سامنے پیش کرے، امتی دا اختیار نہیں جو دین دے اندر کوئی اپنے کولو عمل پیش کرے جڑا آدھا ہے نہیں یہ بھی جیسے عمل کرنا عید دا دن مناونا تو پھر وہ نبی دی ختم نبوت دا انکار کر۔ اچھا تو سو یہ دسو بھائی اسلام دے اندر اللہ تعالیٰ نے کچھ دہاڑے رکھے، جمعہ دا دن رکھے ہے نا، جمعہ دا دن فضیلت والا دن۔ اور کسی مولوی یا مفتی یا امام یا عالم یا پیر یا کسی یہ ضرورت ہے جو ہفتے دے کسی اور دن نو آکے اے بھی جمعہ دا دن ہے یا اے بھی جمعہ دے برابر دن ہے، بنا سکتے بولو؟ اگر جمعہ دا دن نہیں بنا سکتا تو کسی اور دن نو کوئی عید دا دن کیویں بنا سکتا؟ اور جمعہ دا دن نہیں مقرر کر سکتا، کوئی آ کے اتوار والے دن چلو یار جمعہ تا نہیں مگر اے جمعے دے برابر ہے، نہیں بنا سکتا۔ کوئی شریعت دا عمل جیڑا شریعت نے خود مقرر کیتا ہے اس تو علاوہ ہٹ کے کوئی دوسرا بندہ اس طرح دا عمل اپنی طرف نہیں پیش کر سکتا۔ اس واسطے ایسا اس چیز نو بار بار منع کر دیا۔ خدا تانوں حق سمجھائے یہ نبی دی ولادت دا دن ٹھیک ہے، مسلمان دے دل دے اندر خوشی دا احساس ہے، مگر اس طرح شریعت دے دین دے اندر کوئی عید دا دن نہیں مقرر کیتا گیا جنہیں خود نبی پاک نے نہیں کیتا، صحابہ نے نہیں کیتا۔ اگر آج کوئی کرے سی تو یہ دین دے وچ اضافہ بن سی اور دین دے اندر تبدیلی بن سی۔ اللہ صحیح سمجھ سی۔
تدعوهم لا يسمعوا دعاءكم ولو استجابوا لكم فيوم القيامة يكفرون بشرككم ثم قال حجتك ثم قال دليلك أموات غير أحياء وما تشاءون أن يبعثون.